جے پڑھیا کرنا ایک دیون لگیا اکھاں تے بن لیاں پٹیاں بھائی ایک دیون لگیا اکھاں تے بن لیاں پٹیاں پر کربلا وچ یار نے یاراں تے ڈوراں سکسیاں یاراں تے ڈوراں سکسیاں بھائی کربلا وچ یار نے یاراں تے ڈوراں سکسیاں ابراہیم نے ایک پتر ذبح کرنا سی تے اکھاں تے پٹی والا اکھا ایڈا سونا پتر تڑپدا ویکھیا تے حسین تیرے حوصلے تو صدقے نہ جاواں سارے نوں تڑپدا ویکھیا تے پٹی بھی نہیں تے آکھیا کربلا وچ یار نے یاراں تے ڈوراں سٹیاں میرے امام جدو اصغر دی قبر بنا کے خیمے والا ہے نا آپ نے خیمے دے باہر ایک عجیب جی شکل دا انسان ویکھیا آپ فرماندے نے دکاؤں نے انہوں نہیں پتہ اندر خیمے چ محمد دیاں پردہ دار دیاں بیٹھیاں مصطفیٰ دیاں دوسریاں بیٹھیاں انہیں عرض کی دل اجبال میں انسان نہیں میں جنہ میں جنات دا سردار وہ جنات جنہ تیرے نانے دا قرآن سن کے کلمہ پڑھا اللہ نے سورۃ الجن نازل فرمائی سی ان جنات دی اولاد جو انہیں عرض کی نہیں حضور میرا نام ظافر جن ہے فرمایا ظافر کدھر ہے ظافر عرض کرتا اجبال تیرے پتر پیاسے مردے دیکھ کے اج جنات دیاں بھی چیخاں نکل گئی میں جنات دا نمائندہ بن کے آیا اجازت دے میں تے سونے اللہ میں نے اتنی طاقت دیتی ہے کہ میں نہر فرات دے پانی نو جا کے کندھا لگاواں تے پانی دا رخ تیرے خیمے وال موڑ دے تیری سکینہ سے پانی پی لوے میرے امام نے پڑھ کے سینے لگا کے فرمایا ظافر جیدہ کلمہ پڑھ کے تو طاقت لگیا نا وہ دے موڑے تے میں کھڑ کے جوان ہویا کہ فرمایا تو تے کہنا نا میں کندھا لگاواں تے پانی دا رخ موڑ دیواں فرمایا خیمے دے باہر میں لوگ کے پانی نو اشارہ کرنا تے پانی اپنی حداں توڑ کے میرے خیمے دے وچ گزر کے جاوے جنہوں نے ہاتھ جوڑ کے عرض کی سونے جے طاقت اینیاں تے پتر پیاسے کی عمر والے آپ نے ظافر نو سینے لگا کے فرمایا میں مدینے تو کربلا کو پانی پیتے نہیں آیا فرمایا پانی پینا ہوتا تے مدینہ تھوڑا سا میں مدینہ چھڑ کے نہ جاؤں گا انہیں عرض کی تھی سونے پھر جاتا جاتا نبی دی امت نو دس نہیں آتا تو کربلا کرنا کی آیا امام نے ظافر نو پھر کے سینے لگایا تے آپ رجال فرمان لگے جو کچھ ہوندے ہون دے پرواہ نہیں اپنے آپ دی جو کچھ ہوندے نوجوان میرے امام نے کربلا دے میدان 71 لاشاں دے ڈھیر چ کھلو کے 71 لاشاں اللہ نہ کرے گھر چ ایک میت ہوے نا کہ نیند نہیں آندی 71 لاشاں تے بیگانے ایک بھی نہیں سامنے پتراں دی لاشاں سجے ویراں دی لاشاں کھبے پاسے بھتیجے تے بھاجیاں دی تے پیچھے غلاماں دی لاشاں تے لاشاں دے ڈھیر چ کھلو کے تے آسمان ول ویکھ کے پوچھدے نے راضی ہو تو آواز ہے حسین تو راضی ہے عرض کی تھی میں اکبر میں قاسم عباس میں سارے دے کے اور دے کے وہاں بن عبداللہ قلبی حبیب ابن مظاہر میں سارے دے کے راضی ہیں تو راضی ہے اللہ نے ارشاد فرمایا ارجعی الی ربک راضیۃ مرضیہ اللہ نے فرمایا جب میری گنزاواں پوچھن والے اللہ فرمایا حسین تو تے میرے نام تو مر چلے میں تے تیرے تے راضیاں جڑا قیامت تک تیرے نام تے مر جائے میں اودے تے بھی راضی دیکھو کربلا کر کے داخل حسین نے کھڑے آئے لوکو جانا دی منی حسین لا کے دین نانے دا وکر ہی لے گیا میں کیونکہ کربلا تو واپسی سنانی ہے
سارا جسم حسین سخیدہ تیرہ نال پروتا پھر بھی سید ریت تتی تے نیت نماز حضرت امام علی رضا رضی اللہ تعالی عنہ تو کسی نے پوچھ گیا حضور کربلا دے میدان وچ تہاڈے دادے حسین نو کتنے زخم آئے کوئی کہندا 72 کوئی کہندا 82 کوئی کہندا 103 104 زخم حضرت امام علی رضا نے رو کے فرمایا چنگی گل ہے چنگی گل ہے انہیں عرض کی تھی حضور تسی نہ دسو کہ قوم سے آپ نے فرمایا کربلا چ میرے دادے حسین ظاہری کے باطنی اتنے زخم آئے سن جتنے قرآن کے حرف جتنے قرآن سارا جسم حسین سخیدہ تیرہ نال پروتا حضرت امام موسیٰ کاظم رضی اللہ تعالی عنہ تو کسی نے پوچھا کہ حضور کربلا دے میدان امام حسین گھوڑے تو زمین تک آؤندے کتنی دیر لگی آپ نے فرمایا 30 دقیقہ 9 منٹ لگے انہیں عرض کی حضور گھوڑے تو زمین پہ ڈگ جاتے 1 منٹ نہیں لگتا 9 کیوں لگے امام موسیٰ کاظم نے فرمایا 9 منٹ تک میرا دادا حسین نہ گھوڑے سیدھے نہ زمین پہ انہیں عرض کی کتنے ساتھ فرمایا 9 منٹ تک یزیدی امام حسین اپنے نیزیاں دیا نوکاں تے چک کے پھر دے رہے ایک دوسرے والے دوسرا تیسرے والے سٹ رہا سی او کاڑے والے کو سچی دسو جدو یزیدی امام حسین نو نیزیاں تے چک کے پھر دے ہون گے اس ویلے میرے امام دی بیٹی سکینہ کیویں روندی ہوے میرے امام دی بہن زینب کیویں روندی ہوے اولادا والے ہو جدو امام علی مقام دا سر تن تو جدا ہویا ہوے گا اس ویلے سکینہ کیویں روئی ہوے آخری ویلا میرے امام دا ظاہری حیات دا شمر سینے تے بیٹھا ہے انہیں اس طرح تلوار اٹھائی نا تے میرے امام دا جدو سر تن تو جدا کرنے لگا امام حسین نے انہوں فرمایا کہ ذرا اپنے سینے تو کپڑا ہٹا البدایہ و نہایہ دے اندر امام ابن کثیر نے لکھا کہ انہیں جدو اپنا کپڑا ہٹایا نا تے امام حسین مسکرا پے انہیں آکھیا حسین میں تیرے سینے تے تلوار لے کے بیٹھا میں تیرا سر اتارن لگا تو مسکرا رہے آپ مسکرا کے فرماتے نے میرا نانا واقعی سچا نبی ہے آپ نے فرمایا کہ نانا جی نے فرمایا سی کہ میں ویکھے میں چت قبر رنگ دا کتا تو رنگ دا میری آل دے خون وچ منہ پہ مار دے آپ نے فرمایا میں تیرے سینے تو کپڑا جدو ہٹا کے ویکھا تے شیمر نو فل بہری پرس دی بیماری انسان دے جسم تے کئی دیکھا تو سفید تے کالے داغ ہوندے فل بہری شیمر دے جسم دے سفید تے کالے داغ حضرت امام حسین نے فرمایا میرے نائب سچی فرمایا کہ دو رنگ دا کتا میری آل دے خون وچ منہ پہ مار دے فرمایا کتا تو نوجوانو شیمر نے تلوار اٹھائی تے امام حسین دا سر تن تو جدا کر دیتا سر اقدس سجدے دی حالت وچ جدا کیتا گیا گرامی قدر حضرات میرے امام دا سر اقدس اتار کے تے یزیدی امام حسین دی لاش مبارک تے گھوڑے پہ دوڑاڑے گھوڑیاں دے ٹاپاں دے نال کدے لاش مبارک ادھر لے جاندے تے کربلا دے میدان وچ ادھر لے جاندے میں سارا واقعہ کربلا اگر عرض کرا تے مینوں کئی مہینے درکار ہے میں چیدہ بات عرض کرنی ہے تاکہ تو اتنا اہتمام کی طرف خالی نہ جائے نوجوانوں اثر دی نماز دا ویلا 10 محرم الحرام دا دن تے کربلا دا جدو امام حسین دی لاش تے یزیدی گھوڑے پہ دوڑا دے سن اُن خیمے دے اندر امام حسین دی بہن زینب اثر دی نماز کی پڑھا کربلا دے واقعے دا نچوڑ ایک جملے چ اگر عرض کراں کہ ساڈے کول کربلا دے دو چشمدید گواہ نے ایک حضرت امام زین العابدین ایک حضرت سیدہ زینب حضرت امام زین العابدین فرماتے ہیں ساڈا قافلہ مدینے تو ٹریا تے مکے پہنچیا سی 300 میل دا سفر کر کے مدینے تو مکے آئے فرماتے ہیں سی مکے تو ٹرے کربلا پہنچے کربلا چ قربانیاں دے کے سی قیدی بن کے کوفے دے قید خانے تک کوفے تو ٹرے تے یزید دے دربار چ ملک شام دی مشق گئے آپ فرماتے ہیں یزید دے قید خانے چ وقت گزاریا اوتھوں ٹرے تے واپس کربلا آئے کہ کربلا تو مڑ مدینے آئے حضرت امام زین العابدین فرماتے ہیں مدینے تو لے کے مڑ مدینے آؤں تک ان دکھ ان 6 مہینے کے برداشت کرنے کے باوجود آپ فرماتے ہیں میں پورے سفر دے اندر اپنی پھپھو زینب دا ایک تہجد دی نماز دا سجدہ بھی چھٹدا نہیں ویکھدا اچھا بولو سبحان اللہ
ایک تکلیف تے دکھ آ جائے لوگ نماز چھوڑ دیں انہیں دکھ کربلا دا میدان سمجھا امام زین العابدین فرماتے ہیں میں اپنی پھپھو زینب کا تہجد ایک سجدہ بھی چھٹتا نہیں دیکھیا وہ بیٹی جی دی تربیت فاطمہ ورگی ماں نے کی تھی آئے کربلا دا نچوڑ ویر نے سجدے کے سر قربان کرایا بیل ویر دا سر روزے دی نوک تے ویکھ کے بھی ادھر اثر دی نماز سیدہ زینب اثر دی نماز پڑھی امام علی مقام کی شہادت کے بعد یزیدیہ نے حضرت امام حسین دے خیمے نو اگا لگا دیا نوجوانوں سامان اٹھ کے لے بعد نے لکھیا کہ 4.5 سال مسیح کے بعد نے لکھیا حضرت سیدہ سکینہ دی 6 سال عمر سیدہ سکینہ اپنے پاپا دے چہرے وال ویکھ کے پڑیاں روگیاں نیزے دی نوک تے سارے اقدس ایک یزیدی گزریا تے جاندا جاندا سیدہ سکینہ دے کنا دیاں والیاں کھو کے لے گیا خون دا فوارہ نکلیا میرے حسین دی بیٹی دے کن دوڑ کے پھپھو دے خیمے چ گئی دیکھا پھپھو اثر دی نماز بھی پڑھتی نوجوانوں سیدہ زینب نے اثر دی نماز پڑھ کے ادھر سلام پھیریا تے سکینہ رو رہی ادھر سلام پھیریا تے ویکھیا ایک عورت پانی دا پیالہ لے کے کھڑی ہے سکینہ نو سینے لگا کے فرماتی ہے بیٹی کیوں رو رہی ہے عرض کر دیا نے پھٹی ہے ماں کہ یزیدی میرے کنا دیاں والیاں اتار کے لے گیا تے میرے کان بھی سارے چھدوائے چھنا اور خون دے فوارے نکل آئے سیدہ سکینہ نو حضرت زینب تسلی پیاں دے دیا اور پانی دا پیالہ سامنے عرض کر کے کر دیا حضور اب میرا پانی قبول کرو پانی ول ویکھ کے سیدہ زینب نو ویر یاد آ گیا تے پیالہ ہٹا کے فرما دیا نے بی بی جدا انج دا سونا ویر دنیا تو پیاسا ہی ٹر جاوے اس بہن کو پانی تے نہیں نہ پیتا جاتا اس عورت نے ہاتھ جوڑ کے میں کوئی بیگانی تے نہیں اللہ اکبر